السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائیو کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے ہاں تسی سارے خیر و عافیت دے نال ہووگے۔ اللہ تعالیٰ تمام نو اپنے حفظ و امان دے وچ رکھے، آمین ثم آمین۔ تو بھائیو عرض کرنے ہاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان، جس دے راوی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دیں، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جدو کسی شخص دے نال مصافحہ فرما دے تو آپ اپنا ہاتھ مبارک اتنی دیر تک واپس نہیں کرتے سن جتنی دیر تک وہ مصافحہ کرن والا صحابی اپنا ہاتھ واپس نہیں کھینچ لیندا سی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنا دست مبارک کدے بھی کسی کولوں نہیں چھڑایا سی۔ اس دے بارے علماء کرام بیان فرما دے نے۔ ویسے علماء نے بڑے موتی بکھیرے نے، میرے جہا طالب علم شخص تے کما حقہ نہیں عرض کر سکتا۔ ایک حکمت اے علماء کرام بیان فرما دے نے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام تے اپنے غلاماں دا ہاتھ تھامن واسطے تشریف لائے نے۔ ظاہر گل ہے کہ اگر سرکار جس دا ہاتھ چھڈ دین پھر اس نو دنیا دے وچ کون تھامے گا؟ تو آپ علیہ الصلوۃ والسلام اپنا دست مبارک نہیں چھڑواندے سن، یعنی آپ اپنے غلاماں دے نال مصافحہ بھی فرما دے سن اور معانقہ بھی فرما دے سن۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کدے کسی عورت نال آپ نے مصافحہ نہیں فرمایا۔ یہ یاد رکھو کہ تسی بھی ویکھدے ہوو گے کہ ایک چھوٹے فرقے دا وڈا مولوی ہے علامہ صاحب، جدوں بھی اس نو دیکھیے نہ کدے کسی بی بی دے نال اس دا مصافحہ ہوندا ہے۔ تو بہرحال یہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شریعت دے منافی ہے۔ تو آپ علیہ الصلوۃ والسلام دے متعلق اگے حضرت انس بن مالک آپ فرما دیں، پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام نہ اپنے بچے یعنی اولاد دی طرف اور نہ اپنی ازواج دی طرف اور نہ ہی خادمہ تے غلامہ دی طرف آپ نے کدے اپنے پیر مبارک پھیلائے سن۔ اپنے پاؤں شریف نبی پاک علیہ السلام نے کدے بھی نہ اولاد دی طرف، نہ اپنی ازواج دی طرف، نہ غلامہ اور خادمہ دی طرف نہیں پھیلائے سن، کیونکہ پیر اس طریقے دے نال پھیلانا اے متکبرین دا طریقہ ہے، اور جس دی طرف پیر کیتے جان اس نو معاذ اللہ حقیر سمجھنا ہوندا ہے۔ تو نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ نے یہ دسا ہے کہ آپ علیہ الصلوۃ والسلام دا اے اسوہ ہے، اور بلکہ دوسرے دی طرف پیر پھیلانا اے غرور دی بھی نشانی ہوندی ہے۔ اللہ تعالیٰ دے محبوب علیہ الصلوۃ والسلام نے اے عمل کدے بھی نہیں فرمایا سی۔ اج جو بندے جڑے مسجد نبوی شریف دے وچ بیٹھ کے حضور علیہ السلام دی بارگاہ دے وچ تو آقا کریم علیہ الصلوۃ والسلام دے گنبد خضرا دی طرف پیر کیتے ہوندے نے، پھر کہندے نے کہ اسی دین دا کام کر رہے ہاں۔ اے یاد رکھ لو کہ جیڑا نبی پاک علیہ السلام دی بارگاہ دا ادب نہیں کر سکدا نا، وہ اپنے باپ دا بھی ادب نہیں کر سکدا۔ اے یاد رکھو کہ اپنے باپ دا وہی ادب کر سکدا ہے جڑا نبی پاک علیہ السلام دی بارگاہ دا ادب کردا ہے، اور جڑا حضور علیہ السلام دی بارگاہ دا ادب نہیں کردا وہ بندے دا پتر ہی نہیں، اس وچ انساناں والی گل ہی کوئی نہیں۔ تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنی امت نو یہ طریقہ دسا ہے۔ اللہ تعالیٰ سانو اخلاق محمدی نصیب فرمائے، اللہ تعالیٰ اپنے حبیب دا صدقہ سمجھن دی اور عمل دی توفیق عطا فرمائے، آمین بجاہ النبی الامین۔